الحمد لله رب العالمين والصلاة والسلام سید المرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الكاملين الواصلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يطع الرسول فقد أطاع الله آمنت بالله وصدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين المكين الرؤوف الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين اج سوہنے نبی آنے ساڈے ویڑھے کو رنگ لانے اج سوہنے نبی آنے ساڈی محفل کو رنگ لانے اج سوہنے نبی آنے ساڈی محفل کو رنگ لانے آمنے سوہنے من بھاونے آمنے سوہنے من بھاونے ساڈی محفل کو رنگ لانے مل کے پڑھو اج سوہنے نبی آونے ساڈے ویڑھے کو رنگ لانے آونے
سونے من بھاونے سادی محفل کو رنگ لاونے ہو رہا عرشا تو پیا سیر مدنی دگام پیا ہو رہا عرشا تو پیا سیر مدنی دگام پیا جا امڑی نہ کئی جانے جا امڑی نہ کہیں جانے ہر ایک دا ایمان تے ہر ایک دا عقیدہ ہے جا امڑی نہ کہیں جانے سادی محفل کو رنگ لاونے آج سوہنے نبی آونے سادے بیڑے کو رنگ لاونے آیا سوہنا نبی شال والا جند مونڈے تے کمبل گے پیارا آیا سوہنا نبی شال والا جند مونڈے تے کمبل گے پیارا او ساڑی خوشیاں دا اج سامنے ساڑی خوشیاں دا اج سامنے ساڑی خوشیاں دا اج سامنے سادے ویڑے کو رنگ لاونے سادی خوشیاں دا اج سامنے سادے ویڑے کو رنگ لاونے اج سوہنے نبی آونے سادے ویڑے کو رنگ لاونے سبحان اللہ سبحان اللہ اللہ جل جلالہ وعم نوالہ وآزم شانہ واتم برہانہ دی حمد و ثنا حضور اقدس قاسم النعم مالک الارض رقاب الامم معطی منعم قسم قیم ولی والی علی علی افو آفی شفی شافی کاشف القرب رافع الرتب عزیز جمیل کریم رؤوف رحیم نبی الانبیاء امام الانبیاء علیہ التحیت والثناء آپ دی بارگاہ بے کس پناہ وچ درود و سلام دے نظرانے پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام علماء کرام اور سامعین ذی وقار برادران اسلام اللہ کریم اج دی بابرکت سالانہ محفل اپنی پاک بلند بارگاہ عالیہ وچ قبول و منظور فرماوے اج دی اس پاکیزہ محفل دے میزبانان مکرم محترم و مکرم عزت مآب جناب حاجی امام بخش جکھڑ صاحب محترم و مکرم عزت مآب جناب مشتاق احمد عرف جمعہ جکھڑ صاحب محترم جناب غلام مصطفیٰ صاحب غلام مرتضی صاحب محمد ثقلین صاحب اور محمد حسنین جکھڑ صاحب اللہ کریم سب دی محنت سب دی کوشش سب دی کاوش آدام میں دل میں سکھنے اپنی پاک بلند بارگاہ عالیہ وچ قبول و منظور فرماوے حضرات زیرقار الحمد تو لے کے والناس تک قرآن نے بھی
ایہو دسایا ہے کہ کامیابی اور کامرانی محمد کریم دی تابعداری تے فرما برداری وچ ہے۔ حدیث دیاں کتاباں پڑھو، محدثین کو پڑھو، مفسرین کو پڑھو، سیاستہ پڑھو، قرآن پاک پڑھو۔ اللہ کریم نے اپنی مخلوق دی ہدایت، اپنی مخلوق دی رہنمائی واسطے سوا لکھ انبیاء مبعوث فرمائے، جلوہ گر ہوئے، اور بیک وقت کئی نبی بھی آندے رہے، کئی رسول بھی آندے رہے، لیکن اللہ کریم نے ہر ایک نبی نو، ہر ایک رسول نو مخصوص علاقیاں واسطے، مخصوص بستیاں واسطے، مخصوص ملکاں واسطے، مخصوص شہراں واسطے اللہ کریم نے بھیجیا ہے۔ وہ آئے اور توحید دا اعلان کیتا، اپنی رسالت دا اعلان کیتا، رب دا پیغام پہنچایا، لوگاں نو راہ راست دے لاون دا اللہ دے انبیاء، اللہ دے برگزیدہ بندے رسولاں نے آ کے اپنی تبلیغ و رسالت دا حق ادا فرمایا۔ پھر ہر علاقے لئی، ہر قوم لئی، ہر قبیلے دے لئی الگ الگ نبی آندے رہے، الگ الگ رسول آندے رہے۔ اللہ کریم نے پھر کملی والے نو او اعزاز عطا فرمایا ہے، میرا کریم کسے ایک قوم دے لئی نہیں، کسے ایک قبیلے دے لئی نہیں، کسے ایک وسطی دے لئی نہیں، کسے ایک شہر دے لئی نہیں، کسے ایک ملک دے لئی نہیں، کسے ایک وطن دے لئی نہیں۔ کملی والا پچھلیاں دا بھی نبی بن کے آیا ہے، قیامت تک آمن والیاں دا نبی تے رسول۔ واہ واہ، سبحان اللہ، سبحان۔ پھر میرے آقا مولا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم وبارک وسلم دی اتباع، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی فرما برداری، حضور دی پیروی، حضور دے نقش قدم تے چلن کو ہی اللہ نے کامیابی دی سند بنایا ہے، اللہ نے جناب کامرانی دی سند بنایا ہے۔ قیامت تک جیڑا بھی بندہ کامیاب تھیون دی آرزو رکھسی، کامران تھیون دی آرزو رکھسی، خوشحال زندگی گزارن دی آرزو رکھسی، جناب نسل دے نیک بنن دی آرزو رکھسی، تو او دے واسطے اللہ نے کوئی نسخہ دسایا ہے۔ فرمایا لوگو تواڈے واسطے میرے محبوب دی زندگی، میرے آقا میرے پاک نبی دی زندگی آئیڈیل ہے، نمونہ ہے، اسوہ ہے۔ فرمایا جب تک میرے محبوب دے نقش قدم تے نہ چل سو، جب تک میرے محبوب دی تابعداری نہ کرے سو، جب تک میرے محبوب دی فرما برداری نہ کرے سو، فرمایا ہوں ویلے تک نہ خوشحال تھی سکدے وے، نہ ہوں ویلے تک کامیاب تھی سکدے وے، نہ ہوں ویلے تک کامران تھی سکدے وے، نہ ہوں ویلے تک جناب عزت مل سکدی ہے، نہ ہوں ویلے تک دولت مل سکدی ہے، نہ ہوں ویلے تک مقام مل سکدا ہے۔ فرمایا اللہ نے، فرمایا میں یطیع الرسول فقد اطاع اللہ، اللہ نے اپنے محبوب کی اتباع کو اپنی اتباع قرار دیتا ہے، اللہ نے اپنے پاک نبی علیہ السلام دی فرما برداری کو اپنی فرما برداری قرار دیتا ہے۔ کہ قیامت تک اے فیصلہ ہو چکی ہے کہ جیڑا بھی بندہ اس طرح چاہتا ہے حکم نبی دے نقش قدم تے چلنا پوسی۔ سبحان اللہ، قیامت تک جیڑا بندہ اس طرح چاہتا ہے، قیامت تک جیڑا بندہ کامیابیاں چاہتا ہے، حکم نبی دے در تے آوڑا پوسی، گردن کو جھکاوڑا پوسی، نبی دے نقش قدم تے چلنا پوسی۔ ول ات بھی بیڑا پارے، قبر چ بھی بیڑا پارے، میزان عمل تے بھی بیڑا پارے، پل صراط تے بھی بیڑا پارے، حوض کوثر تے بھی بیڑا پارے، معاشر تے دہاڑے بھی بیڑا پارے۔ اللہ دی عزت و کبریائی دی قسمیں چاہے نبی پاک علیہ السلام دی اتباع نے کی تھی، چاہے نبی دی نافرمانی کی تھی، نبی پاک علیہ السلام کو اللہ دا رسول نہیں منیا، یا نبی دی تابعداری نہیں کی تھی، یا نبی دی فرما برداری نہیں کی تھی، اور انہاں دے نام بھی مٹ گئے، انہاں دے نشان بھی مٹ گئے، انہاں دے قبراں دے نام بھی مٹ گئے۔ جنہاں نے رسول کو راضی کیتا ہے آج بھی دیکھن 1450 سال دے بعد
نہ میرا تعلق ہے کسی قوم تے جناب کسی رشتہ داری دا حضرت بلال دے نال نہ تیرا تعلق رشتہ داری دا نہ میرا تعلق رشتہ داری دا اج ہر منبر تے بلال دے تذکرے کیوں ہیں اج ہر منبر تے سلمان دے تذکرے کیوں ہیں اج ہر منبر تے ابو ذر غفاری دے تذکرے کیوں ہیں اج ہر منبر تے ابو ہریرہ دے تذکرے کیوں ہیں اج ہر منبر تے سونے ابو بکر دے تذکرے کیوں ہیں اج ہر منبر تے سونے عمر دیاں شاناں کیوں ہیں اج ہر منبر تے سونے عثمان دے تعریفاں کیوں ہیں اج ہر منبر تے مولا علی دے قصیدے کیوں پڑھے ہوئے پائیں اندی وجہ ہی کوئی ہے کہ جائیں جائیں کملی والے نال پکی یاری لئیے اللہ نے انہاں دے نام بھی روشن کر چھوڑے آئے اللہ نے انہاں دا کم بھی روشن کر چھوڑے آئے اور اللہ نے قیامت تک دا اعلان فرما چھوڑے آئے فرمایا رضی اللہ عنہم ورضوان سونے جائیں جائیں تیکو راضی کیتا ہے میں رب بھی انہاں نال راضی تھی گیا او میں رب دے نال راضی تھی قیامت تک واسطے اللہ دا قرآن اعلان کر چکے ہیں فرمایا او محبوب دے غلامو او میرے بندے ہو اگر چاہدے ہو کہ میں رب تورے نال پیار کراں اگر چاہدے ہو کہ میں رب تورے نال محبت کراں اگر چاہدے ہو کہ میں تواڈی زندگی وچ برکتاں دیواں اگر چاہدے ہو کہ رب تواڈے اوتے راضی تھی ونجے فرمایا تساں میرے محبوب کو راضی چا کرو میں رب تواڈے اوتے راضی تھی واہ واہ سبحان اللہ سبحان میرے محبوب کو راضی چا کرو میں رب تواڈے اوتے راضی تھی ویسا اللہ دی قسم ہے قرآن پڑھ کے دیکھ 1450 سالہ تاریخ پڑھ کے دیکھ اسلام دی جائیں جائیں نبی سونے کو کنڈ کیتی ہے رب نے ہو کو ذلیل و رسوا کیتا ہے جائیں جائیں نبی دے نقش قدم تے چلے آئے جڑا جڑا نبی دی تابعداری تے فرما برداری تے نوکری تے غلامی کیتی ہے بل اللہ سونے نے قیامت تک واسطے راہ دی دنیا تک انہاں دے نام بھی روشن کر چھوڑیاں اللہ نے انہوں کو اسلامی عطا فرمایا تا آج بھی 1450 سال دے بعد قرآن بھی او ہوئے کلام بھی او ہوئے رب سونے دا کلام ہے اللہ نے فرمایا لوگو اگر چاہتے ہو کہ میں رب تواڈے نال پیار کرنا تول ضروری ہے کہ زہرا دے بابے نال پیار کرنا شروع کر دے ضروری ہے زہرا دے بابے نال پیار کرنا شروع کر دے فرمایا جڑے ویلے تساں میرے نبی دے نال اپنی جان تو اپنے مال تو اپنے رشتہ داراں تو ہر چیز تو ود کے جڑے ویلے میرے محبوب نال پیار کرے سو میں رب بھی تواڈے اوتے رحمتاں دی بارش وسے سا میں رب بھی تواڈے اوتے رحمت دی بارش وسے سا جے کملی والا راضی نہیں ہے تے رب بھی راضی نہیں ہے جے مدینے والا ناراض ہے تے رب بھی ناراض ہے ساری کائنات ناراض ہے جے مدینے والا راضی ہے تول رب بھی راضی ہے تے ساری کائنات بھی راضی ہے ایویں تنے اقبال نے آکھیا ہا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں اقبال نے آکھیا ہے ہک کوئی ٹوٹ گئی ہک کوئی نس گئی کملی والے کو راضی کر گن کائنات دی ہر چیز تیرے تابعدار تے فرما بردار سبحان اللہ سبحان اللہ لیکن اساں کیا کیتے اساں سوہنے دے فرمان کو کنڈ کی اساں رب دے قرآن کو کنڈ کیتی ہے اساں رب دے فرمان کو کنڈ کیتی ہے اپنے نبی دے فرمان کو کنڈ کیتی ہے اج عالم اے ہے کشکول چاہ کے کٹورا چاہ کے در در تے ودے منگ دے ہیں در در تے ودے پن دے ہیں ساڑے کنے کشا کہنی بھیک دے ہو چاہ ساڑے کنے کشا کہنی ساکو کشا دے ہو چاہ اللہ دی عزت و کبریائی دی قسمیں جنہ نبی دی اتباع فرما برداری کی تھی حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے رچ آپ نے اپنے کچھ بندے باشندے بھیجے افریقہ دے ملک فرمایا ونجو اتھو دے جڑے مالدار لوگ ہیں انہاں کنے زکاة گنو جڑے ویلے زکاة گنو تو اتھو دے غریباں میں تقسیم کر کے آواہے جڑے ویلے قوم لوگ گئے اتھو دے جناب مسلمانہ نے تاجرہ نے زکاة دیتی ہے جڑے ویلے انہاں لوگاں نے زکاة دیتی ہے ول اعلان کیتا ہے جڑا جڑا ہی علاقے وچ غریب ہے مستحق ہے
آوے محمد عربی دے نوکر آئے ہوئے زکاة دا مستحق زکاة گھن گھنے اس علاقے وچو جیڑے بندے کو بھی ملی ہیں انہاں کے سونیاں اتھے منگن والا کوئی کہیں نہیں رہندا اتھا سارے اللہ دے راہ چڑے وانا لے رہا سبحان اللہ جیڑے بلے کریم دی نبی پاک دی تابداری تے فرما برداری ہوئے بندہ کہیں دے دروازے نہیں کھڑکیندہ کریم اتنا عطا کرنن اتنا عطا کرنن اتنا عطا کرنن کہ کہیں دے بوہے تے کہیں دے دروازے تے ونجن دی لوڑ ہی نہیں ہے کیونکہ اللہ نے نبی پاک کو اتنا سخی بنایا ہے کریم نے خود فرمایا انما اللہ معطی وانا قاسم فرمایا رب دیندہ ہے تے میں اون دے خزانے تقسیم کرے ناما اور خود ڈاس جے کو خزانے کملی والا لے وے کئی بید در تے بن سکتے سارے بولو جے کو نبی دے خزانے وچو خیرات لبے او کہیں دے دا دروازہ کھڑکا سکتے کہیں دے کو کشکول گھن کے بن سکتے کٹورا چاہ کے تے جناب جھولی پھیلا کے آگ سکتے ساکو خیرات دے بلکہ تو آدھا ہے لوگوں میں کو کملی والے نے خیرات دیتی ہے اتنا دیتی ہے اتنا دیتی ہے اتنا دیتی ہے آتا ہے فقیروں پہ انہیں پیار ہی کچھ ایسا آتا ہے فقیروں پہ انہیں پیار ہی کچھ ایسا خود بھیک دیں خود کہیں میرے منگتے کا بھلا ہو اے او در آمنہ دلال دا اے او پاک نگر اے او پاک در جڑا ہکواری آیا ہے کریم نے اتنا رجایا ہے کہ ساری زندگی وال منگیا نہیں بلکہ وڈینداری آئے تے آج بھی اللہ دا قرآن اعلان پیا کریں گئے او لوگو میرے محبوب دی تابداری کرو میرے محبوب دی اتباع کرو میرے محبوب دی فرما برداری کرو اگر دائیں بائیں شائیں دیکھ سو تو میں نراز تھی ویسا جڑے بلے میں نراز تھی ویسا میں تو کو ہلاک کر دے سا میں تو کو برباد کر دے سا تباہ کر دے سا جڑے بلے میرے سوہنے دے درد آسو میرے سوہنے دی سچی غلامی اختیار کرے سو میرے سوہنے دے سچے نوکر بنوے سو میں رب تو کو اتنا دے سا کہ تو اڈے کنے کھٹن دی نہ ہو سی مکن دی نہ ہو سی او اللہ دے قرآن دے کول پوچھ دے تھاں تے ہر مقام تے اللہ نے فرمایا ہے کہ اگر چاہ دے ہو کہ میں رب تو اڈے اتر راضی راما تے پہلے میرے نبی نال پیار کرو پہلے میرے محبوب دی اتباع کرو پہلے میرے محبوب دی تابداری تے فرما برداری کرو میں رب تو اڈے اتر راضی تھی ویسا ایک باری سبحان اللہ سارے باواز بلندہ کو اچھی نہیں اجڑ بھی کچھ بندے چوب بیٹھے نے ذوق نالا کو سبحان اللہ بھائی فیاض صاحب تھوڑا جیاں کیمرہ گھماؤ ماشاءاللہ میرے برادر محتشم بھائی محمد فیاض حسین ساقی صاحب دامت برکاتہم العالیہ 12ویں میڈیا والے میرا سونا ویر ایسا ہے الحمدللہ ایسا غیرت مند میرا ویر ہے انہیں جدو بھی کیمرہ لایا ہے غیرت مند سنیاں دے جلسے وچ لایا ہے نہ دائیں گیا ہے نہ بائیں گیا ہے نہ شائیں گیا ہے محرم ہوئے یا ربیع الاول ہوئے ملاد دا مہینہ ہوئے یا کلخانی ہوئے الحمدللہ اے میرا ویر ایسا غیرت مند ویر ہے اے بھی کدیں دوجھیاں دی مجلس وچ نہیں گیا کدیں دوجھیاں دی محفل وچ نہیں گیا کدیں کہ گلوکار کو نہیں سی پڑھوایا کدیں کہ سنگر دی ویڈیو نہیں سی بنائی تے الحمدللہ جیڑا کچھ دنیا تے چھوڑتے ویسوں قیامت تک او یادگیر رامنی ہے جیڑا کہیں سنگر کو جناب چھاپ کے دنیا تے چلا گیا ہے جیڑے دل بھی ڈٹھا ویسی تے گناہ ملدا راسی جیڑا کملی والے دے قصیدے چھاپ کے گیا ہے اون دے بھی کھاتے وچ قیامت تک ثواب لکھیندا راسی ذرا ذوق نال آکھو سبحان اللہ خالق کائنات نے اعلان فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ نے فرمایا ہے جنہیں میرے نبی دی اتباع کیتی ہے جنہیں میرے محمد دی تابعداری کیتی ہے جنہیں میرے رسول دی فرما برداری کیتی ہے جنہیں میرے محمد عربی دی سچی غلامی تے سچی نوکری کیتی ہے اللہ نے سند عطا فرمائی ہے اللہ نے اعلان فرمایا ہے فرمایا در حقیقت انہیں میں رب دی اتباع کیتی ہے در حقیقت انہیں میں رب دی فرما برداری کیتی
ہے آؤ ذرا اللہ دا قرآن پڑھ کے دے دیا اے رب دا قرآن تو لا ریب کتاب ہے بے عیب کتاب ہے لا شکا کتاب ہے اسا کو دسا سارے بارے اللہ نے کیا حکم فرمایا ہے اللہ نے سب کیا حکم ارشاد فرمایا ہے کتاب لا ریب نے آکھیا ہے قل ان کنتم تحبون اللہ تحبون اللہ فاتبعونی يحببكم اللہ ويغفر لكم ذنوبكم واللہ غفور رحیم اللہ نے فرمایا اگر چاہتے ہو میں رب تواڈے اُتے راضی تھی ماں اگر چاہتے ہو کہ میں رب دی رضا چاہتے ہو میں رب کو راضی کرن دے خواہش مند تے آرزو رکھ دے ہو فرمایا پل چاہیے میرے نبی دی اتباع کرو میرے محمد دی تابعداری تے فرما برداری کرو ارے یا اللہ اے تے دس اے کتاب اے تے دس نبی دے نال اتباع نبی دے نال محبت نبی دی اتباع نبی دی فرما برداری کتنا ضروری ہے اللہ دا قرآن آندا ہے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله اللہ نے فرمایا توڑے رشتہ دار بعد چن توڑے جناب توڑا کنبہ قبیلہ بعد چن توڑے بھین بھرا بعد چن توڑے والدین بعد چن توڑی اولاد بعد چن توڑا کمایا ہویا مال بعد چن توڑے محنت نال بنائے ہوئے گھر بعد چن اللہ نے فرمایا ہے اولاد دی محبت بعد چن میرے محمد دی محبت پہلے فرمایا اولاد دنال محبت بعد چے میرے نبی دنال محبت سب تو پہلے ہے بھینی بھیرامیں دی محبت بعد چے میرے محمد دنال محبت پہلے ہے اللہ دی عزت و کبریائی دی قسم ہے جنہاں نے نبی پاک علیہ السلام دی اتباع فرما برداری کی دیئے بل انہاں نے جناب سمندرات بھی حکومت کی دیئے انہاں نے حمامات بھی حکومت کی دیئے انہاں نے جناب دریامات بھی حکومت کی دیئے انہاں نے خشکی و سریت بھی حکومت کی دیئے انہاں نے جانورات بھی حکومت کی دیئے انہاں نے کائنات ذرے ذرے دے حکومت کی دیئے اٹھانا خامی مدینہ دے اندر زلزلہ جو آیا ہے سونے عمر نہیں میں جناب ایڑی ماری ہے اپنی جناب مدینہ دی سرزمین سے آنے نے اے مدینہ دی سرزمین دس میں عمر تیرو تے انصاف نہیں کیتا ول حلدی کیوں پئی ہے اج بھی قیامت تک چیز دی جناب جب آئی ہے قیامت تک مدینہ دے ہن زلزلہ نہیں آ سکتا کیونکہ عمر نے ٹھوکر ماری ہے عمر دا خط جناب دریائے نیل وچ ونجے تے سکا دریا ٹر پوے عمر دا خط جناب پانی وچ ونجے تے پانی روانہ تھی پوے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سعد بن ابی وقاص نبی دے صحابہ دا جناب لشکر وچوں اگر کہیں دا پیالہ دریا وچ رہ ونجے تے پیالہ دریا واپس کر دے وے سوئی رہ ونجے تے دریا سوئی واپس کر دے وے پہاڑاں تے کول گزرن تے پہاڑ بھی انہاں تے رشک کرن زمین دے اتے چلن تے زمین بھی انہاں دے اتے رشک کر رہے وجہ کیا ہے اللہ دی عزت و کبریائی دی قسمیں انہاں دے دل سچے انہاں دیاں نیتاں سچیاں او اندر دے پاکن او اندر دے صافن انہاں نے کملی والے نال ساری کائنات تو ود کے پیار کیتا ہی انہاں کملی والے دے نال ساری کائنات تو ود
کے کملی والے دنال وفا کی تھی ول اللہ نے کرم اے فرمایا اللہ نے انہاں دے اوتے مہربانی اے فرمائی اللہ نے قیامت تک انہاں نو جناب نبی دے آمن والے غلاماں نو جناب انہاں دے لئی آئیڈیل بنایا فرمایا میرے ابو بکر نو فالو کرو میرے عمر نو میرے عثمان میرے علی نو وجہ کیا ہے 1000 سال مرانی کیتی ہے 1000 سال مسلمان دا سکاری آئے کوئی تائیں بائیں شائیں نہیں ہویا اللہ دی قسم ہے جڑے بلے نظام قرآن والا ہوئے جڑے بلے نظام رسول اللہ دی شریعت والا ہوئے ول جناب حاکم بھی جناب انصاف والا ہوندہ ہے ول جج بھی انصاف والا توجہ ہے کہ نہیں یار ذوق نالک سبحان اللہ جڑے بلے رسول اللہ دی شریعت دا نظاموں میں نظام مصطفیٰ قائم ہوئے ول جناب بھیڑ تے جناب جول جناب بکری تے شیر ہکے کھاڑ تو پانی پینن ول جڑے بلے نظام مصطفیٰ ہوئے رسول اللہ دی شریعت نافذ ہوئے رسول اللہ دی شریعت دا نظام نافذ ہوئے ول ساری کائنات دے اندر بہارا بہارا اجالا اجالا روشنی کی روشنی نور نور ہوندہ ہے اللہ دی عزت و کبریائی دی قسم ہے میرے کملی والے دنال وفا انہاں کی دیئے جنہاں نو صحابہ آکھیا جاندہ ہے کملی والے دی اتباع در حقیقت انہاں کی دیئے جو کو ابو بکر آکھیا بیندہ ہے کملی والے نال وفا انہاں کی دیئے جو کو دنیا سونے عمر دنان دو جان دیئے کملی والے نال وفا انہاں کی دیئے جو کو دنیا سونے عثمان دنان دو جان دیئے کملی والے نال وفا انہاں کی دیئے جنو دنیا علی مرتضی دنان دو جان دیئے ابو بکر نے نبی دنال وفا کی دیئے پورا قبیلہ اکٹھا ہویا ہے آگے جناب ابو بکر نو کٹ دینے ابو بکر نو مار دینے جڑے بلے خوش آندہ ہے ابو بکر پہلی گال ایا کرتا ہے لوگوں نسو میرے کملی والے دا کیا حال ہے قبیلہ اپنا آدھا ہے ابو بکر استے دا حال پچھانے تو اپنے نبی دی گال کرنا ہے کملی والے نال پیار اتنا ہے عمر دے سامنے میدان جنگ دے اندر سکا ماما جو آیا ہے آتا ہے عمر پہچان کر تیری ماں دا پھرا سکا تیری ماں دا پھرا ایک تیرا سکا ماما لگداما میں کو پہچان عمر نے فرمایا ٹھیک ہے ماما ضرور ہے لیکن ہی ٹائم میرے نبی دا دشمن ہے مامے والا رشتہ بعد چے نبی والا رشتہ پہلے ہے حضرت سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ کو چلے آپ نے وضو فرمایا تے وضو تے بعد مسکراون لگ پائے کئی نے پوچھیا اے عثمان مسکرائے کیوں آندھنے میں کو مسکراون دی وجہ صرف ہی کوئی پتہ ہے میں ایک باری نبی سائیں کو بٹھا آقا مسکرائے ہن میں اوہی سرکار دی ادا کو ادا کیتا ہے عبداللہ ابن عمر دا پیر مبارک سنو گیا تے جناب لوگوں نے آکھیا ہے اے عبداللہ جن نال سب تو زیادہ پیار ہوئے انہوں یاد کر عبداللہ ابن عمر نے آکھیا یا محمد سونے علی پاک نے نبی پاک دنال اتنا پیار کیتا ہے اتنا پیار کیتا ہے فرمیدہ لوگوں لمارا قبلہ ہو ولا بعد ہو مثلہ ہو ناسا نبی جیاں پہلے ڈٹھا ناسا نبی جیاں بعد ڈٹھا اللہ نے نبی پاک کو سخی بھی بڑا بنایا اللہ نے نبی پاک کو حسن بھی بڑا عطا فرمایا اللہ نے نبی پاک کو منصب و مقام بھی بڑا عطا فرمایا اللہ دی عزت و کبریائی دی قسم ہے نبی دے نوکران نبی دی اتباع نبی دی فرما برداری کیتی ہے نبی دا غلام حضرت صوبان توجہ سبحان اللہ اچھی ایک بار دعوت اللہ کو سارے سبحان اللہ نبی دا نوکر نبی دا غلام حضرت صوبان رضی اللہ تعالی عنہ ایک دی آکے کریم دے سامنے بائے گے چہرہ بڑا اداس
اداس ہے چہرے دے اوتے اداسی ہے میرے آقا نے فرمایا اے صوبان اج پریشان نظر پیا آنا ہے اے صوبان وجہ کیا ہے اج تیرے چہرے دے اوتے پریشانی نظر پئی آنی ہے صوبان آنن آقا میں کو کوئی تکلیف نہیں ہے میں کو کوئی بخار یا بیماری نہیں ہے میرے نبی پاک نے فرمایا صوبان وال پریشان کیوں بیٹھا ہے آندا یا رسول اللہ ایک سوچ ہے جڑی میں کو کھا دی گئی ہے میرے کریم نے فرمایا صوبان کیڑی سوچ ہے آندا آقا میں سوچی ہے جنت دے اندر جناب تسا اعلی درجے تے ہو سو تسا نبوت اور رسالت والے منصب اور مقام تے جنت دے اندر اعلی علیین دے اندر اونچے مقام تے ہو سو اگر اللہ نے میں کو جنت دیتی آقا وال جنت دے اندر پتہ نہیں تواڈا دیدار بھی تھی سی یا کائنا میں یہ سوچ کے پریشان کہ دنیا دے اندر تے نبی کو ڈٹھے بغیر ایک لحظہ بھی نہیں گزردا تے جنت دے اندر جو نبی دی زیارت نبی پاک دا دیدار نہ تھیا تے ول کیا کرے سو اس زبان نے گال کیتی ہے میرے رب سونے نے فرمایا جبریل ہونے قرآن کھل کے ول محبوب دے غلامہ کو پیغام مل ونجے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ فرمایا معاشر دے دہاڑے بھی جنت دے اندر بھی جڑا جندے نال پیار کریندا ہے معاشر دے دہاڑے بھی ہوندے نال ہو سی جڑا کئی دے نال پیار کریندا ہے کہ جنت دے اندر بھی ہوندے نال ہو سی جڑے ویلے جبریل اے قرآن دی آیت کھل کے آئے صوبان دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے صوبان خوش ہو گئے آمین یا رسول اللہ یا حبیب اللہ واللہ خوش نصیب ہے مقدر والے ہیں کہ اللہ جنت دے اندر بھی ساکو توڑا رفیق بنے سی میں کی وینا آکھا او صحابہ کے دے عظمت والے ہیں بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنہ دٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنہ دٹھا مدنی سارے پڑھو بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنہ دٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنہ دٹھا مدنی جنہ مدنی دٹھائے او قیام جناب رہ دی دنیا تک آخری ساتھ تک انہوں نے کئی بے گوڑے کھڑ دی آرزو بھی نہیں کی تھی تمنا بھی نہیں کی تھی خواہش بھی نہیں کی تھی کیونکہ انہوں دا مابا امل جا آمنہ دلالی انہوں دا جناب سرمایہ آمنہ دلالی انہوں دے لئی سب کچھ آمنہ دلالی ول اللہ نے انہوں کو مرتبے بھی عطا فرمائے ول اللہ نے انہوں کو مقام بھی عطا فرمائے اے اللہ دی قسم ہے جائیں جائیں کملی والے نال وفا کیتی ہے جائیں جائیں زہرا دے باب دلال وفا کیتی ہے رب نے بڑیاں عزتاں دتیاں رب نے بڑا مقام عطا فرمایا رب نے بڑیاں شانہ عطا فرمایا جائیں نبی پاک دلی پتھر کھا دے جائیں نبی پاک دلی مارا کھا دیاں جائیں نبی پاک دلی جو کوئی جناب تبتی ریت دے ہوتے گھیلی آگیا گھسیٹی آگیا والکریم نے اتنا کرم فرمایا ہے کہ فتح مکہ دے موقع دے ہوتے بڑے بڑے عرب دے سردار بڑے بڑے قریشی ہاشمیاں دے سردار تلے کھڑے کعبے دی چھاتی دے حبشیاں دا بلال کھڑا کعبے دی چھاتی حبشیاں دا بال کھڑا
پیا ول چاہے کریم دے نال وفا کیتی ہے چاہے کریم دے نال پیار کیتا ہے کریم نے اتنا نوازیا ہے کریم نے اتنا نوازیا ہے کہ رہتی دنیا تک ونڈیندا ہی نہیں آئے ونڈیندا ہی نہیں آئے تقسیم کریندا نہیں آئے اللہ دی عزت و کبریائی دی قسم ہے میرا نبی او ہے جب اللہ نے حسن و جمال بھی عطا فرمایا اللہ نے جب سخاوت اعلیٰ درجے تے میرے رب نے جلوہ گر فرمایا اب میرا کریم عزت والا شانہ والا جب اللہ نے حسن و جمال اتنا عطا فرمایا ہند بن ابی حالہ فرمانن یطلع وجهه طلع القمر لیلۃ البدر فرمانن اللہ نے نبی نو اتنا حسین و جمیل بنایا اللہ نے نبی نو اتنا حسن و جمال عطا فرمایا سرکار دا چہرہ مبارک میں چمکدا جی 14ویں رات دا چن آسماناں تے چمکدا ہے جنہاں نے کملی والے دا دیدار کیتا ہے جنہاں نے کملی والے دی زیارت کیتی ہے خالد بن ولید جڑے ویلے ایک قبیلے بن گئے قبیلے دا کافر سردار آیا ہے آدھا خالدہ تو کون ہے آپ نے فرمایا میں رسول اللہ دا نوکر رسول اللہ دا غلام آدھا توڑا نبی کیوں جی آئی اپنے نبی دی تعریف کر خالد بن ولید فرمانے نے میری زبان وچ اتنا طاقت نہیں ہے میں اپنے نبی دی شان بیان کر سکا میں اپنے نبی دی تعریف بیان کر سکا وہ آدھا خالدہ کچھ تے بیان کر اگر مختصر لفظاں بچ اپنے نبی دی تعریف کرنی ہوگی تے بلکہ میں کرنے گا خالد فرمیندے ہیں میرے نبی دی شانہ او جان دے جائے رب نے شانہ دے کے بھیجی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت شان مصطفیٰ شان نبی دے مقام نو اوہی رب جان دائیں جائے رب نے شانہ عطا فرمایا جائے رب نے منصب عطا فرمایا جائے رب نے اپنے پاک محبوب کو مقام عزت عطا فرمائیے ول اللہ نے میرے نبی کو جناب شانہ کتنیاں دیتی ہیں کتنا مقام دیتا ہے محدثین نے لکھی آئے جناب صوفیہ فرمانے نے اگر کہیں بندے دا ارادہ ہوئے کہ کملی والے دی شان لکھے کملی والے دی شان بیان کر رہے فرمایا او چاہیدہ ہے ساری کائنات دے درختوں کو کٹے ایک درخت دے وچوں کئی ہزار کلمہ بناوے ساری کائنات دے درختوں دیاں کلمہ بناوے سارے سمندر دے پانی کو سیاہی چا بناوے والنبی دی تعریف لکھن شروع کر دے وے فرمایا سارے تناب درختوں دیاں کلمہ بھی مکوے سے سارے سمندران دا پانی بھی مکوے سی نبی پاک دی ظلف دے ایک واللیل والے ایک ظلف دے وال دی شان بھی مکمل نہیں ہو سکتی کیونکہ جس دی نہ کوئی مثال سونا آمنا دلال جس دی نہ کوئی مثال سونا آمنا دلال سارے پڑھو جس دی نہ کوئی مثال سونا آمنا دلال جس دی نہ کوئی مثال سونا آمنا دلال آمنا دلال دی مثال کوئی نہیں ہے آمنا دلال دی نظیر کوئی نہیں ہے کیڑا مرتبہ ہے کیڑا مقام ہے کیڑی شان ہے اللہ نے جو دیتی ہے جناب زبانہ قاصر نے نبی دی شان بیان کرن کو زبان تھک دیندی ہے نبی دی شان دا ایک ورقہ بھی مکمل واہ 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ لیکن بدبختی بد نصیبی اون بندے دی جڑا کلمہ پڑھ کے آکھے نبی دی شان کو رب دی شان کو بدے دے
نبی دی شان کو رب دی شان کو ودھیں دے وے میں آکھیا کون ہو سکدا ہے جڑا نبی دی شان کو رب دی شان کو وداوے رب اووے جے محبوب کو پیدا فرمایا سبحان اللہ تے آکھو رب اووے جے محبوب کو پیدا فرمایا تے جیڑا پیدا کرے پیدا تھیون والا پیدا کرن والے دی شان کنے ود بولو اللہ دا قرآن ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد محبوب اعلان کر دے او اللہ ایک کے او بے نیاز ہے نہ ہو کو کہیں جنیے نہ ہوں کہیں کو جنیے فرمایا جناب اسانیہ علامہ امام شرف الدین بصیری فرمائیں تو آدھے نبی دی شان سنی اتنا بیان کریں نبی دے قصیدے اتنا پڑھ دیں کہ جناب نبی دی شان کو معاذ اللہ رب دی شان کو ودا چھوڑیں میں یا کہ علامہ امام شرف الدین بصیری تو پوچھ دیں بصیری سر گسا کو دس اسا نبی دی شان کو جو بیان کریے اللہ نے نبی دی شان دی حد بھی رکھی ہے کوئی نہ امام فرمائیں فَإِنَّ فَضْلَ رسول اللہ لیس لہ حد فرمایا اللہ نے اپنے محبوب دی شان دی حد رکھی سبحان اللہ سبحان اللہ اپنے محبوب دی شان دی حد رکھی کوئی نہیں پر صدقے ونیا انہاں کلمہ پڑھن والے ہیں تو جنہ آکھیا سونیا نہ تیرے جیاں کائنات اچ کوئی پہلے آیا ہے نہ کائنات اچ کوئی قیامت تک آ سکتا ہے نہ کوئی ماں نے جمی ہے نہ کوئی ماں جا سکتی ہے نہ تیرے جیاں کوئی پہلے آیا ہے نہ تیرے جیاں کوئی بعد اچ آیا ہے تیرے کول پوچھدا میرے بزرگ تشریف فرماؤ پرے پنجایت والے لوگ جلوہ گر تشریف فرماؤ ایک کلمہ پڑھن والا آدھے نبی ساڑے جیاں ایک کلمہ پڑھن والا آدھے نبی جیاں کوئی آیا ہی نہیں ہون تو خود فرق چکر جڑا نبی کو اپنے جیاں آدھے او کون ہے تے جڑا آدھے نبی دی مثال کوئی نہیں او کون ہے دل تے ہاتھ رکھ کے ہر بندہ فیصلہ کر سکتا ہے صحیح ایسے ہی کہ جڑے آدھن کہ نبی معاذ اللہ ایک ڈاکیے دی طرح ہوندے نبی ایک ایلچی دی طرح ہوندے نبی ایک چٹھی رساں ہوندے کہ جی میں ڈاکیا ایک پیغام چیندے تے ون کے جناب منزل تے پہنچا کے آندے اے بدبخت آدھن نبی بھی ایویں نبی بھی ایویں ہے کہ جی میں ایک ڈاکیا جناب او خط چیندے رکا چیندے تے وانتے جیندہ ہوندے ہوکو پہنچیں دے معاذ اللہ ڈاکیے کو نبی دنال ملے بیٹھن نبی کو ڈاکیے دنال ملے بیٹھن تے اللہ دی عزت و کبریائی دی قسم جیندہ اتے رب دا فضل ہووے سبحان اللہ ڈیلی ہے تواری جیندہ اتے رب دا کیا ہووے فضل ہووے اللہ دی قسم ہے رب دے فضل تو بغیر بندہ ککھی نہیں ہے اللہ دے فضل تو بغیر بندہ ککھی نہیں ہے میں ان دی مثال چلینا جے رب دا فضل شامل حال نہ ہوئے اوہی دولت مند ہوندہ ہے اوہی جناب رقبیاں والا ہوندہ ہے اوہی بینک بیلنس والا ہوندہ ہے مربیاں دا مالک ہوندہ ہے مر کے مٹی وچ مل بیندہ ہے رب ایوں چھئی دولت دیندہ ہے کہ ساری زندگی ایک عمرہ بھی نصیب نہیں تھیندہ ساری زندگی ایک عمرہ بھی نصیب نہیں تھیندہ جے رب دا فضل نہ ہوئے تے ساری زندگی دولت بھی فراوانی ہوئے رقبے بھی ہومن مربے بھی ہومن لیکن جناب جے رب دا فضل نہ ہوئے تے جناب ایک عمرہ بھی نصیب نہیں تھیندہ جے رب دا فضل شامل غال ہوئے جتیاں گنڈ گنڈ کے مدینے پہنچ سبحان اللہ تے آکو یار سبحان اللہ اور جے رب دا فضل شامل غال نہ ہووے دولت بھی ہووے تے او دولت لگ دیئے یا نچن والے آتے
یا شراب تے جناب کارخانے آتے یا دولت لگ دیئے خسریاں تے یا دولت لگ دیئے جناب گاون والے آتے کہ رب دا فضل شامل غال ہوئے او دولت یا نبی دے ملاد تے لگ دیئے یا اللہ دے گھر تے لگ دیئے سبحان اللہ رب دا فضل منگیا کرو میرا سجانا جڈن بھی منگے اللہ کول رب دا فضل منگیا کر رب دی رحمت منگے کر اللہ دی قسم ہے رب دی رحمت جو نہیں ہے رب دا فضل جو نہ ابو جہل میرے نبی کو میرے نبی دا بچپن بھی ڈٹھا میرے نبی دا لڑکپن بھی ڈٹھا میرے نبی دی جوانی بھی ڈٹھی 40 سال ڈٹھے رب دا فضل جو شامل حال نہ ہے جہنمی تے دوزخی بن گیا تے رب دا فضل جو شامل حالا ایک واری آیا ہے دیدار کیتے سی نماز کوئی نہیں پڑھی حج کوئی نہیں کیتا زکاة نہیں دیتی عمرے بھی نہیں کیتے نبی دا ایک واری ایمان دی حالت نال دیدار کیتا ہے کریم نے فرمایا ہے پکا جنتی جے رب دا فضل شامل حال نہ ہوئے تے بندہ سونا بھی ہوئے بندہ جناب حسین و جمیل بھی ہوئے بندے کول دولت بھی ہوئے بندے کنے سرداری بھی ہوئے بندے کنے وڈا نا بھی ہوئے نبی دی پہچان نہیں تھی دی جے رب دا فضل شامل حال ہوئے بکریاں چراون والا جنت مال سبحان اللہ جے رب دا فضل شامل حال نہ ہوئے تو بندہ کہیں کم دا نہیں ہے وہ بندہ کہیں کھاتے دا نہیں ہے بندہ زیرو ہے کہ رب دا فضل شامل غال ہے تے اتھوی بیڑا پارے اتھوی بیڑا پارے اللہ دی عزت و کبریائی دی قسم ہے رب دا فضل ہے او بندے تے جڑا آدھا ہے میرے نبی جیاں کوئی نہیں ہے رب دا فضل ہے او بندے تے جڑا آدھا ہے واللیل دی ظلف والے نبی دی مثال کوئی نہیں تدوہا دے مکھڑ والے نبی دی مثال کوئی نہیں مازال دے کاجل والے نبی دی کوئی مثال نہیں ہے علم نشرہ دے سینے والے نبی دی مثال نہیں ہے تاغا دے تاج والے نبی دی مثال نہیں ہے یاسین دے سیرے والے نبی دی مثال نہیں ہے کہ رب دا فضل شامل غال ہوئے تے بندہ نبی دے قصیدے تے بندہ نبی دیا ناتا تے بندہ نبی دے ترانے پڑھ کے ایمیں آدھا ہے او لوگو او اسد و کل سینے کملی والے آقا دا ظہور ہو گیا کملی والے آقا دا ظہور ہو گیا دیکھ لو زمانہ سارا دیکھ لو زمانہ نور ہو گیا کملی والے عرش والے عرش تو آون لگ پے عرش والے عرش تو آون لگ پے جھولا دیار دا جھولا لگ پے جھولا دیار دا جھولا لگ پے نوریاں دا ٹولا منظور ہو گیا نوریاں دا ٹولا منظور ہو گیا دیکھ لو زمانہ نور ہو گیا کملی والے جائے نبی دی
اتباع کیتی ہے آون دیکھ دنیا نے انہاں کو سلامیاں کینے کیتی ہیں نبی دا نوکر حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ اے جناب دریا دا سمندر دا سفر کشتی دے بے کے نبی دا نوکر اے سفر پیا کریں دے اچانک جناب کشتی جو ترپی ہے نبی دا صحابی کشتی دے ایک پھٹے دے بیٹھا ہے کشتی ساری بکھر گئی ہے اے پھٹا ترداری ہے ترداری ہے ترداری ہے نبی دا نوکر بن کے کنارے لگی آئے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے نبی دا نوکر کنارے تے آیا ہے تے جناب چلن لگے نے اگے جناب شیران دی کچھار آئیے شیران دا گھر آیا ہے نبی دا نوکر دی دید پئیے سامنے ایک شیر نظر آیا ہے شیر بھی او جڑا بکھا پیاسا شیر بھی او جڑا اپنے شکار دی تلاش دے اندر جڑے سفینہ کو شیر نے دکھائے شیر نے اپنی پوزیشن بنائی ہے انہیں اپنے چمبے کھڑے کیتے جناب انہیں دھاڑے آئے حضرت سفینہ کو اکھیں دکھایا سفینہ تے حملہ آمن ہومن دی جناب پوری پوزیشن بنائی ہے جڑے ویلے جناب شیر نے حضرت سفینہ کو اکھیں دکھایا ہن سفینہ دا عقیدہ چکر آج آدم تسا نبی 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 کیوں کرن دے ہو میں آنکھیں آت کو نبی دے صحابہ دا سبحان اللہ چیا نبی دے صحابہ دا جناب عقیدہ دا سینا کل ساڑھو تے سنجن اعتراض کرن دائے آدھے تسا جو آدھے ہو السلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ ترائے سوتے رسول تے ترائے سوتے رائن جناب انبیاء تے سوا لکھ آئینے پتہ نہیں ہے تسا کے کو سلام کریں دے کہ کو جناب کے دے اتے درود بھیجیں دے میں آکھیں آبی گئی بھی تیرے مسئلے دا جواب دیتی بننا جڑے ویلے سفینہ دے سامنے شیر آیا ہے شیر نے پنجے کھڑے کیتے شیر نے حملہ آور ہومن دی پوری پوزیشن بنائی ہے پورا ارادہ کیتا ہے جس وقت شیر نے ارادہ کیتا ہے ہن حضرت سفینہ نے اے نہیں آکھیا او جنگل دیا شیرہ دیکھ میں نمازیاں او جنگل دیا شیرہ دیکھ میں حاجیاں او جنگل دیا شیرہ دیکھ میں اللہ دا بندہ او جنگل دیا شیرہ دیکھ میں صدقے کرنا او جنگل دیا شیرہ دیکھ میں غریبہ غریب پروری کرنا او جنگل دیا شیرہ دیکھ میں صدقے خیراتہ کرنا سفینہ نے کیا آکھی آئے شیر کو جڑے شیر نے دھاڑے آئے نبی دا نوکر آدھا یا ابا الحارث انا مولا رسول اللہ سفینہ آدھے او جنگل دیا بادشاہ او جنگل دیا شیرہ انہیں ذرا ایک آنکھ پٹ کے دیکھ میں کوئی عام نہیں ہوں میں رسول اللہ دا غلام میں رسول اللہ دا نوکر میں رسول اللہ دا فرما بردارا میں رسول اللہ دا تابع فرمانا حضرت سفینہ محدثین نے لکھے آئے جڑے بلے سفینہ نے شیر کو گال کیتی ہے پہلے شیر حملہ کیا کرنا پل آگ سر جھکا کے سفینہ دے قدمہ بچ رکھ چھوڑے آئے اور میں پوچھنا چاہنا ہوا شیر کیڑے مدرسے دا پڑیا ہویا شیر کیڑے سکول دا پڑیا ہویا شیر کیڑے کالج دا پڑیا ہویا سفینہ نے آکھی یا ابا الحارث انا مولا رسول اللہ او جنگل دیا شیرہ میں رسول اللہ دا نوکرہ میں رسول اللہ دا غلامہ محدثین نے لکھی آئے شیر آیا ہے سفینہ دے قدمے بچ بے گی آئے بلکہ میں حضرت سفینہ کوئی میں ہاتھ دنال اشارہ کرنا ہے آدھا میری کانڈ تے سوار تھی حضرت سفینہ کو شیر نے کانڈ تے سوار کیتا ہے جناب جنگل وچو بیابان رستیاں وچو جناب ہٹا کے حضرت سفینہ کو سدھے رستے دلایا ہے سفینہ فرمینر جڑے بل شیر نے میں پلا کھایا ہے انہیں دوہی ہاتھ کڑے کر کے جناب انہیں پتہ لگتا ہے کہ ہن سلور تے سلام پیا کریں گائے اللہ کی عزت و کبریائی دی قسم ہے
او جنگل دے شیر کو نبی دی پہچان ہوئے تے کلمہ پڑھن والے کو نبی دی پہچان نہ ہوئے اینا مطلب جنگل دا شیر بازی جھل گیا کلمہ پڑھن والا نبی دا کلمہ پڑھ کے بھی بازی ہر گیا آمد کو چڑھن جلدہ خیبر دا میدان ہے جڑے خیبر دا علاقہ فتح ہویا ہے میرے کریم دی بارگاہ عالیہ دے اندر مال غنیمت دے اندر ایک گدھا مبارک آیا ہے آکے کریم دے کول آکے کھلو گیا ہے میرے نبی پاک نے فرمایا مسمو کا اے گدھا تیرا نام کیے اندر فقال یزید ابن شہاب میرا نام یزید ابن شہاب ہے کل نبی سید کو اپنی جناب آپ بیتی سنائیے اندر کریم مدنیاں او طیب و طاہر نبیہ میں جناب اپنے جب آلہ میں اپنے ڈاڈے دی پشت بچو آخری جناب گدا ہاں اللہ نے میرے ڈاڈے دی پشت بچو 60 گدھے دیا نسلہ چلائیاں 60 گدھے پیدا ہوئے اور ہر گدھے نے اپنی کانڈ تے ہر نبی جناب اپنی کانڈ تے کئی نبی یا کئی رسول کو سوار کیتا ہے اے آقا ہن میں بھی آخری تو بھی اللہ دا نبی آخری ہے ہن میری بھی اگا نسل نہیں چلنی ہن تیرے بعد بھی کوئی نبی نہیں آمنا ہن تیرے بعد بھی رسول نہیں آمنا بل کریم کو اپنی آپ بیتی سنیں گئے آگا یا رسول اللہ میں ایک یہودی دے قبضے وچ حامی میرا مالک یہودی ہاں وہ میں کو کھویندہ بھی نہ میں کو بھوکا بھی رکھیں دا میں کو پیاسا بھی رکھیں دا آقا جڑے ویلے میری پشت تے میرے اتے سوار تھیون لگ گیا میں ہوں کو چاہ کے گندگی اچھا سٹے نام ہوں کو چاہ کے سیف اللہ بھائی روحی تے چاہ سٹے نامی ہوں کو چاہ کے جناب گندج بکا سٹے نامی او میری پیٹھ تے میں کو سوٹیاں مرندہ میں کو مکی مرندہ آدھا میں کو اپنے اتے سوار کیوں نہ تھیون دیندہ آقا میں کو پتھے پانی بھی نہ دیندہ پٹھے کھا بھی نہ کھویندہ ظلم کرندہ ریا مرندہ ریا لیکن میں ایک سیکنڈ واسطے بھی اپنے اتے کو سوار میں تیوان دیتا میں آنکھیں آئے یہ پشت دے اتے اللہ دا پاک نبی سوار تھی سی میں کئی پلیت کو اپنی کانڈ تے سوار نہیں کر سکتا آئے مسلمانوں آئے فتح پر دے او غیور میرے بزرگوں او خجور جوانوں خیبر دے موقع دے اٹھے جڑے دلے گدھا مبارک آیا ہے میرے کریم نے فرمایا ہے آج تو بات وسا تیرا نام یعفور رکھ دیا کل صحابہ صرف گدھا نہ سڑنے صحابہ حضرت یعفور سڑنے گدھے مبارک کو حضرت یعفور سڑنے میں آنکھیں آئے او گدھا ہو کے نبی دی پہچان کر رہے نبی پاک نو اللہ دا آخری نبی مننے گدھا ہو کے اپنی پشت تے یہودیاں کو سوار نہ تھی وانڈے اپنی پشت تے یہودی مالک کو سوار تھی وانڈا دے اور مسلمانہ تو کلمہ پڑھ کے نبی دے دشمن نال یاریاں لاویں کلمہ پڑھ کے انہیں نال مننے سانجے کر رہے ہیں کلمہ پڑھ کے انہیں نال بزنس پارٹنرشپ کر رہے ہیں کلمہ پڑھ کے انہیں نال ہٹے تبے کے چاما پیویں کلمہ پڑھ کے نبی دے دشمن دے نال گھر آمن ونجن کرنے نبی دے دشمن دے نال برادری رکھے نبی دے دشمن دے نال رشتہ داری رکھے تا ایدہ مطلب تیرے میرے کنے تا چنگا ول او گدھا مبارکا جائیں اپنی پشت تے اپنی کانڈ تے نبی دے دشمن کو سوار نہیں تھی من دیتا اور کیسا مسلمان میں کیسا مسلمان تو ایک تیرا میرا دوست ہے او آدھے نبی کو سنیا نہ کر نبی کو پکاریا نہ کر معاذ اللہ نبی کچھ نہیں دے سکتا بل بھی تیری میری ہن نال یاری ہوئے اینا مطلب اساں یعفور تو بھی گئے گزرے ہاں اینا مطلب اساں خیبر والے گدھے مبارک تو بھی گئے گزرے ہاں ہن اگلی گال سن میرے آقا نے حضرت یعفور کو اپنے کول رکھے ہاں میرے آقا دو تے
سواری مبارک کر کے بننے نہ نبی سونے نے جڑ بل کئی صحابی کو سجنا ہوئے کئی صحابی تک کم ہو بے بچوں میرے بل محفل جڑ گئیے اللہ قبول فرمائے اللہ دی عزت و کبریائی دی قسم ہے جڑ بل نبی سرور نے کوئی صحابی تک کم ہوئے سرکار فرمیندے ہیں او یافور بن فلانے نوکر فلانے غلام کو صدا اے نبی دا یافور قدہ مبارک ونیے ہاں صحابی رسول دا دروازہ مبارک کھڑکاوے تے آدھا چلتے کو نبی سی سجدے پر چلتے کو نبی سی سجدے پر چلتے کو آقا مولا پاک سجدے پر صحابہ پاک فرمیندے اے جتنی دیر آقا مولا دنیا دے ہوتے جناب اج ظاہری پردہ کوئی نہ فرمایا اے یافور حضرت یافور نبی پاک دی سواری ریا جڑے ویلے سرکار نے دنیا تو ظاہری پردہ فرمایا میرے آقا نے وصال مبارک فرمایا اے یافور نبی دی جدائیت دی رات روئے اے یافور کھانا کھاون چھوڑ گیا اے یافور گھا کھاون پٹھے کھاون چھوڑ گیا اے یافور پانی پیون چھوڑ گیا صحابہ حاضر سادہ روندے آسے پر سادے کنے یافور نبی دی جدائیت ڈاٹھا روندا نبی دی جدائیت او قدہ مبارک زیادہ روندا ایک نہیں روندیاں بھج بھی آئے آدھا کملی والے پہلے میری کانٹ تے تو سوار تھی نامے یہ ہون تو نہیں ہے تے بل ساڑا بھی راون دنیا تے بیکار بجی آئے حضرت یافور توڑ لائیے سے ابو الحسن دے کنویں دے وچ خود بند جناب چھلانگ ماری اس بن کے خود وچ اپنی جان دے دیتی سی او مسلمانا میرا نبی سرور مسجد نبوی دے اندر اگر کھجور دے توڑ دے نال ٹیک لا کے مامل ان نال بے کے ٹیک لا کے صحابہ کو درس دے مل صحابہ کو تبلیغ فرماویں تے ایک صحابی آکے منبر بنوا کے دے وے سرکار منبر تے آمل جڑے بلے کھجی دے توڑ تو سرکار دی پشت مبارک ہٹی ہے صحابہ آدل مسجد نبوی دے وچ کھجی دا توڑ دھاڑا مار مار روندا دھاڑا مار مار روندا نبی سیدی جدائی دے اندر نبی پاک دی جدائی برداشت نہ کر سکے میرے کریم نے من کے کھجی دے توڑ کوئی میں جفی پائی ہے میرے کریم نے فرمایا روندا کیوں ہے آندہ سونے پہلے میرے نال ٹیک لا کے باندھے آوے ہون ممبر تے باندھے وے توڑی جدائی برداشت نہیں تھی دی میرے کریم نے فرمایا جو تو چاہے اوے کرو میرے کریم نے ہوں درخت ہوں کھجی دے دل کو فرمایا اگر چاہے تے تکو جنت وچ رہائش دے دیوا اللہ دی عزت و کبریائی دی قسم پتھر بھی میرے آقا دی جدائی چروندے درخت بھی میرے نبی دی جدائی چروندے جناب سواریاں جانور آمنہ دلال دی جدائی دے اندر روندے ہکو واحد کلمہ پڑھن والا نبی دا آدھے ملاد نہیں منامنا ملاد نہ جائے دے دیکھا نہیں پکامنیاں دیکھا لنگر نہ جائے دے ٹینٹ نہیں لامنے ایک فضول خرچی ہے لائٹنگ نہیں کرنی ہے فضول خرچی ہے میں آنکھیں آئے تیرے پتر دی سال گرا ہوئے تو لائٹنگ کرنے تے فضول خرچی نہیں ہے تیرے پتر دی شادی ہوئے جتنا ڈالک دا خرچہ ہوئے اتھا بیدہ چکرنے آدھیں خوشی وچ سب جائے دے جو تیرے پتر دی شادی وچ فضول خرچی دی جائے دے تے ساڑا خرچ کرنا آمنہ دلال دے ملاد چا افضل آلائی کاملی اکملی اللہ دی عزت و کبریائی دی قسم ہے جائے کملی والے دلال تابداری کیتی ہے جائے کملی والے دلال پیار کیتا ہے کملی والے نے ان کو اتنا رنگی آئے کملی والے نے اتنا رنگ چڑھائے آئے کملی والے نے اتنا کرم نوازی
کی تیئے کہ قیامت تک انہاں دے نام روشن ہو گئے، قیامت تک انہاں دے نام زندہ و تبندہ ہو گئے۔ تائیں تے سانیاں رب راضی تھی پوسیا اے وہ عمل کمایا کر، رب راضی پوسیا ہو عمل کمایا کر، راضی تھی پوسیا رب راضی تھی پوسیا اے وہ عمل کمایا کر، خالق دے دل بردہ میلاد منایا کر، رب راضی تھی پوسیا اے وہ عمل کمایا کر، رب راضی تھی پوسیا اے وہ عمل کمایا کر، خالق دے دل بردہ میلاد منایا کر۔ او جت ذکر ہوئے سیدہ رب کرم کرے ماہے، جنا جنا ایمان حد کھڑا کر کے آکھے او جت ذکر ہوئے سیدہ رب کرم کرے ماہے، او گھر دے وچ خالق رج برکت پیندا ہے، او گھر دے وچ خالق رج برکت پیندا ہے، اے نسخہ ہے نسخہ ہے عاشقاں دا، اے نسخہ ہے عاشقاں دا، بے شک آزمایا کر، خالق دے دل بردہ میلاد منایا کر، رب راضی تھی پوسیا رب راضی تھی پوسیا اے ہو عمل کمایا کر، خالق دے دل بردہ میلاد منایا کر، خالق دے دل بردہ میلاد منایا کر، خالق دے دل بردہ میلاد منایا کر۔ نعرہ تکبیر، نعرہ وصال، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ اللہ دی عزت و کبریائی دی قسم ہے، جتھاں جتھاں نبی دا ذکر تھیوے ہوں جات رب دی رحمت وستی، ہوں جات رب دی رحمت وستی ہے، کہیں بد شکلے بد عقیدہ بد مذہب دے گال ہی وچ نہ آیا کر، میلاد کتھا لکھیا کرے۔ اوے سجنو، بندہ اگر کہیں دے کول کام کریں دا ہوئے، کہیں دا بیلی ہوئے، بندہ جے نسلی اصلی ہوئے تے اپنے مالک دا گلہ نہیں سہندا، اپنے مالک دا گلہ نہیں سہندا، تے بندے دے ہوتے کہیں دا احسان ہوئے چند ٹکیاں دا، چند پیسیاں دا، بندہ دے یار تیرے واسطے جیوں جیوں ہو سی، چپ کر بے گھوڑی چھان تے بعد میڈا وہ محسن ہے، میڈا کیا ہے؟ محسن ہے، جیڑا چند پیسے دے وے، اوکھے ویلے کام دے آوے، چند ٹکے دے وے، او محسن ہے جن دی خاطر اللہ نے تیرے میرے عیباں کو کڈی ہے، جن دی خاطر اللہ نے تیرے میرے عیباں کو کڈی ہے، گناہاں تے پردہ پایا ہے، کیا ہوں کملی والے دا احسان کوئی نہیں؟ بولو یار، بولو، ہاتھ کھڑا کر کے بولو، کملی والے دا ساڈے تے احسان ہی کوئی نہیں۔
کملی والے نے کرم ہی کوئی نہیں کیتا، کملی والے نے مہربانی کوئی نہیں کیتی، اللہ دی عزت و کبریائی دی قسم ہے جے میرا سونے والا سونا مدینے دا تاجدار نہ ہوندا نہ اج تو ہوندا نہ میں ہوندا نہ منبر ہوندے نہ مسیتاں ہوندیاں نہ اسلام ہوندا نہ رمضان ہوندا نہ قرآن ہوندا۔ خود رب نے فرمایا لولا کلمہ خلقت الدنیا لولا کلمہ خلقت الافلاق، فرمایا سونیا جے تے کو پیدا نہ کرنا ہوندا اسا دنیا کڈن بنے دیا۔ مٹھا مدنی ہے دنیا تیرے واسطے بنائی، ایک کائنات تیرے واسطے سجائیے تے جیندے واسطے کائنات سجے ہوندی ولادت تے جشن بندا ہے کہ نہیں؟ سارے ہاتھ کھڑا کر کے جواب میلاد دی خوشی بندی ہے کہ نہیں؟ اوئے کہیں عیسائی دے کول پوچھ، کہیں یہودی دے کول پوچھ، وہ کو آکھ دس موسیٰ دے بارے کیا آکھ ہیں؟ وہ آکھ سی موسیٰ سب تو افضل ہے۔ کہیں عیسائی کولو پوچھ، وہ آکھ سی عیسیٰ سب تو افضل ہے۔ ایک کلمہ پڑھن والا نادان ہے جڑا دے میں نبی جی ہاں، میں اپنے نبی جی ہاں، ایوں جے منہ وچ سوا، ایوں جے منہ وچ مٹی، ایوں جے منہ وچ خاک، جڑا اپنے آپ کو یا جڑا نبی کو اپنے جی آکھے، اللہ دی عزت و کبریائی دی قسم ہے میرا امام آندے لم یات نظیر رک فی نظر مثلے تو نہ شد پیدا جانا، جگ راج کو تاج تورے سرسوں ہے تجھ کو شہ دوسرا جانا۔ اعلیٰ حضرت فرمیندن سونیا تیری تے اللہ نے مثال بنائی ہی کوئی، تیرے جیاں تے دنیا چ کوئی آیا ہی نہیں ہے، تے ظالم بدئی اپنے آپ کو نبی جی آدھا میں آکھیا ہے لاکھ لعنت ہیوں جے پڑھیے تے جے بندہ پڑھن تو بعد 12 سال دے بعد آکھے نبی دا مقام تے ایویں ہوندا ہے جویں پنڈ دے سردار دا ہوندا۔ نبی دی عزت تے ایویں ہوندی ہے وڈے برا دی ہوندی ہے، میں کہ نبی دی عزت وڈے برا جتنا ہے پوچھ انبیاء دے کول کہ اللہ نے سارے نبی کو کتنا شانہ دیتی۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی فرمیندن خلائق در کمالات انبیاء حیران و انبیاء ہما در ذات و کمالات انبیاء دیگر محدود و معین اس اما ایجا تعین و تحدید نہ گنجد۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرمیندن لوگو ساری کائنات نبیان تے رسولان دے معجزات تے شانہ کو دیکھ کے حیران تھئیے، سارے نبی سارے نبی دی شان کو دیکھ کے حیران۔ واہ سبحان اللہ سبحان اللہ۔ اور جتنے بھی نبی آئیں جتنے بھی رسول آئیں سارے ستارے بن کے چمکیں، کملی والا چاندر بن کے چمکیں۔ واہ واہ سبحان اللہ سبحان اللہ۔ چاندر بن کے چمکیا، اے اہل سنت دا ترہ امتیاز ہے، ساڑھا عقیدہ ہے جناب روشن عقیدہ ہے۔ اسا کہیں دی شان کو گھٹیں دے ودھیں دے نہیں، اسا دیں ہر نبی دی عزت کو سلام ہے، ہر نبی دی شان کو سلام ہے، پر آمنہ دلال انہ ساریاں تو واقع ہے۔ آمنہ دلال انہ ساریاں تو حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، حسن یوسف دم عیسیٰ ید بیضا حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری، آج خوبا آج خوبا ہم دار تو تنہا سمجھ نہیں آیا تے بھائی اپنی بولیے سمجھاواں کونین تمامی ایک پاسے پنج تن دا گھرانا، ایک پاسے پنج تن دا گھرانا، ایک پاسے سر چبڑ کونین تمامی، ایک پاسے پنج تن دا گھرانا، ایک پاسے پنج تن دا گھرانا،
ایک پاسے اور باقی سارے مرسل ایک پاسے حسنین دنا ایک پاسے حسنین دنا ایک پاسے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین